السلام علیکم۔ اچھا جی، آر پی ایف فیصل آباد دی منشیات دے خلاف جیہڑی ریڈ لائن سی نا، اوہ وی کل چک جھمرہ پولیس نے کراس کر دتی اے۔ اک مقدمہ درج ہویا جی 105/26، مدعیت ہیگی جی محمد عمران اے ایس I, جیہڑا ڈی I be they وچ لگا ہویا وا۔ ڈی I be آلیاں نے جا کے چک جھمرے دے علاقے دے وچ ریڈ کیتا تے اوتھے جناب عالی بدنام زمانہ منشیات فروش جیہڑا نا، اوہ دیسی شراب کڈھدا پیا سی، اتوں جا کے دھون توں پھڑ لیا۔ ایہدے وچ اصل گل جیہڑی آ، اوداں دے بڑے منشیات دے پرچے ہوئے آ، اصل گل ایہہ ہیگی آ کہ ساڈیاں سیکیورٹی ایجنسیاں نے بار بار ایہدے بارے چ دسیا کہ ایہہ منشیات فروش جیہڑا وا، ایتھے دیسی شراب کڈھ کے ویچدا وا۔ ایس ایچ او صاحب، ایتھے ریڈ کرو، ایہنوں پھڑو۔ جیہڑیاں افسراں دیاں ریڈ لائناں وا، آہ منشیات فروش کراس کردا پیا وا۔ لیکن ایس ایچ او صاحب نے کہیا کہ ایداں دے کئی افسر آئے تے کئی گئے، لیکن ایس ایچ او صاحب نے کہیا کہ ایداں دیاں کئی گلاں افسر کردے رہندے آ، ایہناں دی آپاں نوں کوئی پرواہ نہیں۔ فیر جناب عالی ڈی I be Madina ڈویژن ایہدا نوٹس لیا کہ ایس ایچ او صاحب نے تاں کجھ نہیں کرنا، لہٰذا اسیں ایتھوں جا کے منشیات فروش نوں پھڑدے آں۔ جیہڑی ایف I R درج ہوئی اے نا، اوہدیاں چار کو لائناں پڑھ کے تہانوں سنانا واں، فیر تہانوں پتہ لگ جائے گا کہ کڈا کو بدنام زمانہ جیہڑا اے نا بندہ سیگا۔ ایف I R کہہ رہی اے کہ بدنام زمانہ ریکارڈ یافتہ منشیات فروش ٹکے خاں جیہڑا نا، اوہ جناب عالی 191 ریب اے دی اضافی بادی دے وچ شراب کڈھدا پیا وا۔ فوری ریڈ کرو تے جناب تسیں ایہنوں پھڑ لوو گے۔ ہن تسیں مینوں ایہہ گل دسنا کہ ایہناں بندیاں نوں اطلاع مل گئی، ایہہ لائلپور بیٹھے ہوئے آ مدینہ ڈویژن دے وچ، کتھے جانا ایہناں نے؟ چک جھمرے دا پنڈ ہیگا جی 191 دی اضافی بادی دے وچ، نال تھانے والے بیٹھے ہوئے آ، اوہناں نوں اس گل دا نہیں پتہ کہ اس بندے دے اپر پہلے 11 پرچے وی آ، تہاڈی سپیشل برانچ دی رپورٹ وی آ، تہاڈی سیکیورٹی برانچ دی رپورٹ وی آ، تہاڈی باقی ایجنسیاں دی رپورٹ وی آ، لیکن جناب نوں ایہہ منشیات فروش دیسی شراب کڈھدا ہویا نظر نہیں آ رہیا۔ آہ رانے عمران نوں، تھانیدار آ نکا، ایہنوں تاں نظر آ گیا۔ ایہنے جناب عالی ایتھوں گڈی وی پھڑی، بندے وی پھڑے، اوتھے جا کے ریڈ وی کیتا، اوہناں دے سلنڈر وی چک لیایا، اوہناں دے بھانڈے وی چک لیایا، اوہناں دیاں کولیاں وی چک لیایا، اوہناں دے چمچے وی چک لیایا۔ ایتھے لیا کے ہر شے تاڑ دتی، اوہناں دے بندے وی پھڑ لیایا۔ اک بندہ ضرور بھج گیا، کیونکہ اوہدیاں جڑاں تھانے چک جھمرے دے وچ آ۔ ایہہ ساڈے اپنے ذرائع نے دسیا وا کہ جیہڑا بدنام زمانہ منشیات فروش اے نا، جیہدیاں سارے ادارے نے رپورٹاں بنائیاں ہوئیاں، اوہدیاں جڑاں کتھے آ؟ تھانہ چک جھمرہ دے وچ۔ اگر اوہدیاں جڑاں تھانہ چک جھمرہ دے وچ نہ ہون تے جناب ایہہ اوتھے والے ایس ایچ او صاحب نوں وی نظر آوے، ایہہ اوتھے والی پولیس نوں وی نظر آوے، اوہناں نوں نظر نہیں آنا، کیونکہ جڑاں تاں اپنے گھر پین ڈئیاں۔ اوہ کہندے آ نا، کھرا تاں اپنے گھر آ گیا۔ خیر جی، ایہہ اج والی گل سیگی جیہڑی تہانوں میں دس دتی آ۔ ہن آر پی او صاحب، 25,000 روپیہ مینوں دے دیو، اگر مینوں نہیں دینا تے اس رانے عمران دا ضرور بندا وا، جیہنے ایتھوں جا کے اوتھے ریڈ کیتا، اوتھوں اوہناں دی ہر شے چک لیاندی، بندے وی پھڑ لیاندے۔ تے میں آپ ای رانے عمران نوں کہواں گا کہ بھائی آپاں ادھے ادھے کر لینے آں۔ بہت شکریہ۔